سو وجوهات دی دا مہنگائی دا دی خپل دکان خالی نیچ پری خودے ما خام دا دی بچول خوراک نیشت دا ټول تیار دی راوات دو تا بشرانیو من بستا سپایانیو پیسی دفتر ورزی کتا پیس بھی دفتر ورزی دائی بیجائی کے دی خیر پنم مانے ہندہ سس لگئی تا اس ماہ قدر نٹھن کرے یا مل کرے تا سنگو نہیں سنا کم ظلم دے دو دنم دے ملیونے نم دے نا نٹھن گوائی دے او دے بیسی دلے دے انشاءاللہ انداد حق حواز دے من سر نندا وعدہ کے چھ من بستا ملاتر یو من بستا بشران یو من بستا سپایان یو کتا پا ڈی سی دفتر ورزی کتا پا ایس پی دفتر ورزی کتا پا ایکسین ورزی نو انشاءاللہ تعالی دا زوانان دا چنن کے مولا دی تا سکو سرے ہی کنا روز بروز خودکشی کی وجہ سے مہنگائی کی وجہ سے خودکشیاں ہوتی ہے جسم فروشی ہوتی ہے منشیات فروشی ہوتی ہے بدوانی میں اضافہ ہوتا ہے قتل ڈکیتی وغیرہ سب کچھ اس میں اضافہ ہوتا ہے